وچ حشرت کون سنے گا، حال تیرا اتھے نفس و نفسی پکار ہوسی، اتھے کوئی بھی نہیں تیرے کم آنا، پاویں جڈا بھی کچھ گری یار ہوسی، تے ایک ذات پکارے گی امتی امتی، بھلا دسو کیڑی سرکار ہوسی، کعبے نوان سجایا جی میرے محمد نے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدو بھی نبی علیہ السلام دا نام آئے سبحان اللہ پاویں تسی کہہ لو لیکن درود ضرور پڑھے، نہیں پڑھو گے تو جرم ہے، درود نہ پڑھنا جرم ہے۔ سبحان اللہ نہ بھی کبھی گزارا ہو جائے گا، درود تو بغیر گزارا نہیں ہونا۔ کعبے نوان سجایا جی میرے محمد نے، دکھیاں نو گل لایا جی میرے محمد نے، سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، دکھیاں نو گل لایا جی میرے محمد نے، بت وچ کعبے دے سجائی کھڑے خن، بت خانہ کعبے نو بنائی کھڑے خن، کعبے نو کعبہ بنایا جی میرے محمد نے، دکھیاں نو گل لایا جی میرے محمد نے، دھیاں نو مانیاں نو مار دیندے خن، زندہ بیچاریاں نو گاڑ دیندے خن، دھیاں نو مانیاں نو مار دیندے خن، زندہ بیچاریاں نو گاڑ دیندے خن، دیاں دا مان ودھایا جی میرے محمد نے، دکھیاں نو گل لایا جی میرے محمد نے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات قرآن دے دو مقامات میں تواڈے سامنے تلاوت کیتے، اشعار دی شکل دے اندر جو میرا عنوان جو میرا موضوع ہے وہ بھی تواڈے سامنے عیاں اور واضح ہو چکے ہیں۔
دعا کرو اللہ مینوں صحیح صحیح حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور ساڈے سینے اینے زیادہ کشادہ اور کھول دے وے کہ جدو بھی محبوب علیہ الصلوۃ والسلام دا ذکر ہوئے ساڈا ایمان بڑھ جائے محبت بڑھ جائے اور کوئی بندہ دل دے اندر کسے قسم دی تنگی محسوس نہ کرے اور اللہ ساڈا اے شرع صدر فرمائے سانو یہ سمجھ آ جائے کہ محبوب دی کسے بھی ادا دا ذکر کرنا عین عبادت اور ایمان ہے اور ذکر ضرور کرنا چاہیے دے اللہ فرماندے نے کائنات والیو میرا محبوب ہے نا جیڑا تسی اس دی مدد بھی کرنی ہے جس تبلیغ اندر دعوت دین اندر اور میرے محبوب دے تسی تذکرے کرنے نے میرے نبی دے تسی ذکر کرنے نے میرے نبی دے نام دے جھنڈے گڈ دیو کائنات دے کونے کونے تے محبوب دا ذکر کرو ذکر خیر کرو حضرات اس بات نو ذہن اندر رکھ دیاں ہویاں قرآن دے اس حکم نو من دیاں ہویاں انشاءاللہ میں نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے حوالے نال چند گزارشات تواڈے سامنے رکھنا چاہواں گا اللہ میری زبان نو بالکل اپنے قرآن اور سنت دے مطابق حدیث دے مطابق دین شریعت دے مطابق چلن دی توفیق عطا فرمائے اور مالک اس دے اندر او مٹھاس پیدا کرے جیڑی ڈائریکٹ دلاں تے دستک دے وے اور سانو کوئی نہ کوئی گل سمجھ چا جائے جیڑی ساڈی دنیا اور آخرت دی بھلائی دا نجات دا ذریعہ بن جائے اچھی کہوا نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دے بارے اللہ نے پتہ کی فرمایا اللہ فرماندے نے رحمت للعالمین اسی تانوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا انج نہیں اللہ دے نے اسی جہاناں دے اوپر رحمت کردیاں ہویاں محبوبہ جدو اسی جہاناں تے رحمت کیتی ہے نا اون دے بدلے دے اندر اسی تانوں مبعوث فرمایا تہاڈا آنا یہ ساڈا جہاناں دے اوپر رحمت کرنا ہے میرا سونا نبی نہ آندا رب دی پہچان کون کرواندا سونا نہ آندا بیت اللہ وچوں بت باہر کون کڈدا سونا نہ آندا تے دھیاں بہناں دے محافظ کون بندے میرا سونا نہ آندا جیڑے جہنم دے گڑے دے کنارے دے اوپر کھڑے سن او جنتاں دے وارث کیویں بندے کملی والا نہ آندا اٹھاں دے چرواہے لوگاں دے راہبر نہ بندے میرا سونا آیا ہے تے اللہ نے کائنات نو رنگ لائے نے میرا سونا آیا ہے اللہ نے کائنات دے رحمتاں دے می برسائے نے او کملی والا آیا ہے تے سا دے اندر سا آیا ہے کملی والا آیا ہے تے اللہ نے اپنی رحمتاں دے پرنالے کھول چھڑے نے اس کائنات دے ول او جیڑے جہنم دے رستے تے دوڑے جا رہے سن کملی والے نے منہ موڑ کے جنت دے راہی بنا چھڑیا حضرات اے رب دی رحمت نہیں تے ہو رکھی ہے او گلیاں بازار سجانے بڑی چھوٹی گل ہے بڑی معمولی گل ہے میرا نبی آیا تے پوچھ ساڈے جذبات ساڈا ایمان تے ساڈے احساسات کی نے اسی کہنے ہاں میرے نبی دے آمن دے نال اصل رنگ کائنات تے چڑھے نے میرے نبی دے آمن دے نال زمین و آسمان دے اوپر رب دا نور برسیا میرے نبی دے آمن دے نال ساری کائنات نو رنگ لگ گیا دو جملے لکھے نے اس حوالے نال میں اپنی بات دا آغاز انہاں جملے تو کرنا توجہ زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے اور بیٹیاں دے قاتلاں دے دل ہی ڈول گئے
ظاہر چین میرا جدوں آقا بول پے اے بول ساری دھیاں دے سرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے نبی علیہ السلام دی شان قرآن تو شروع کرو توجہ برکت ہوئے گی انشاءاللہ قرآن سنن دل کردہ ہے میں لگاتار آقا دی شان اندر قرآن دے چند مقام تو سامنے رکھنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی دا جدو نام آوے پوری محفل مجلس دے اندر سارے ٹائم دے اندر بلکہ زندگی دے کسے بھی وقت دے اندر جدو بھی آقا دا نام سنو میرے نبی تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے مسنون پڑھنا ہے کیونکہ آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا وہ بندہ جنت دا رستہ ہی بھول گیا جیڑا بندہ آقا تے بھول کے درود نہ پڑھے او جنت نہیں جاندا تے جیڑا جان کے نہ پڑھے او کیویں جائے گا اس واسطے جدوں بھی آقا دا نام آوے پیار تے محبت نال ثواب دی نیت نال فرض سمجھ کے میرے نبی تے درود ضرور پڑھنا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے کیوں پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتاں نو جاون لئی جو راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں حضرات زیوکار میرے سونے نبی دے سینہ پاک تے نازل ہون والا اللہ ذل جلال دا قرآن میرے سونے نبی دی صفت بیان کر رہا ہے میرے نبی دی شان بیان کر رہا ہے آؤ نہ گل شروع کرنے اگر میں اپنے پاک نبی دے چہرے بل ویکھنا وا قرآن بڑی باریکی دے نال بیان کردا ہے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا اللہ اکبر زلف دا ذکر ہوئے قرآن کہندہ ہے واللیل اذا یغشا میرے نبی دی پیشانی دا ذکر میرے پاک نبی دی اکھ دا ذکر ہوئے قرآن کہندہ ہے زاغ البصر وما طغى میرے نبی دی زبان دا ذکر ہوئے قرآن کہہ رہا ہے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اگر میرے نبی دی پرواز دا ذکر ہوئے قرآن کہندا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا اگر میرے پاک نبی دی چادر دا ذکر ہوئے قرآن کہندا یا ایھا المزمل میرے نبی دے کمبل دا ذکر ہوئے قرآن کہندا یا ایھا المدثر میرے نبی دے ہتھاں دا ذکر ہوئے قرآن کہندا وما
اس رمیتا ولیکن اللہ غرما میرے نبی دے شہر دا ذکر ہوئے قرآن کہندے لا اقسم بہذا البلد میرے نبی دے یاران دا ذکر ہوئے قرآن بول دے قرآن محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم میرے نبی دیاں بیویاں دا ذکر ہوئے قرآن کہندہ یا نساء النبی میرے نبی دیاں بیٹیاں دا ذکر ہوئے قرآن کہندہ و بناتکا میرے نبی دیاں صفتاں دا ذکر ہوئے قرآن کہندہ یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا حضرات میرے نبی دا شان تے مکیا ہی نہیں ہے میرے نبی دیاں صفتاں تے مکیا ہی نہیں نے او لوگوں کلمہ ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں میرے نبی دا شان تے مکنا ہی نہیں ہے اللہ اکبر اللہ کیسا شان میرے نبی دا سونے تیریاں مول صفاتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں زندگی دے کل فسانے مک جانے اے غزلاں اے گیت ترانے مک جانے پر کملی والے تیریاں نعتاں مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں بولو بولا محبت نال سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں آنکھیں پاک حسین نے جی کے کی کرنا ہے آنکھیں پاک حسین نے جی کے کی کرنا ہے نہر فرات دا پانی پی کے کی کرنا ہے نہر فرات دا پانی پی کے کی کرنا ہے تو مل جامے تے پھر فراتا مکنیاں نہیں سامک جانے تیریاں باتاں سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں اللہ اکبر اللہ حضرات توجہ فرمایا جائے میں اپنے نبی دی شان دس رہا میں اپنے سونے نبی دی تعریف کر رہا ہوں آؤ نہ پھر میں سونا جے لفظاں دے اندر دوبارہ تو رپیٹ کردا جاواں الف کہندا احمد میرا نبی ہے با کہندا بشیر میرا نبی ہے تا کہندا تاج الانبیاء میرا نبی ہے سا کہندا سالس میرا نبی ہے جیم کہندا جمیل میرا نبی ہے ہاں کہندا خیا والا میرا نبی ہے خا کہندا خیر میرا نبی ہے دال کہندا دائی میرا نبی ہے زال کہندا ذاکر میرا نبی ہے را کہندا رؤوف میرا نبی ہے زا کہندا زاہد میرا نبی ہے سین کہندا سراج میرا نبی ہے شین کہندا شاہد میرا نبی ہے سعد کہندا صابر میرا نبی ہے سعد کہندا سیا میرا نبی ہے تو کہندا طیب میرا نبی ہے زا کہندا ذل رحمت میرا نبی ہے عین کہندا عابد میرا نبی ہے غین کہندا غیور میرا نبی ہے فا کہندا فاتح میرا نبی ہے کاف کہندا قاری میرا نبی ہے کاف کہندا کلیم میرا نبی ہے لام کہندا لا نبی آباد
ہادی میرا نبی ہے، میم کہندا محمد میرا نبی ہے، نون کہندا نذیر میرا نبی ہے، واو کہندا والی بطحا میرا نبی ہے، حمزہ کہندا اعلی میرا نبی ہے۔ پہلا یا کہندا یا ایھا المدثر میرا نبی ہے، دوسرا کہندا یا ایھا المزمل میرا نبی ہے۔ اللہ اکبر اللہ، اس واسطے میں محبت ترانے بولدا جاواں، لوگاں نے تا چھوٹے چھوٹے اپنے مرشد بنائے نے، حضرات تو خوش ہو جاؤ، تہاڈا مرشد بھی سب نالوں وڈا ہے، ساڈا امام بھی سب نالوں وڈا ہے۔ اللہ اکبر اللہ، او میرے آقا دا کوئی جوڑ نہیں، او میرے آقا دا کوئی جوڑ نہیں، سانو اور کسے دی لوڑ نہیں۔ جنو جنو لوڑے او نہیں بولے گا، جن دی لوڑ مک گئی ہے او بولے گا، جیڑا کہندا کملی والے تو بعد رب نے لوڑا رہنی نہیں دتیاں، ساریاں لوڑا مک گئیاں، پوریاں ہو گئیاں، تھوڑا رہ ہی نہیں گئیاں۔ اللہ اکبر اللہ، خلیمہ دی گل سنیا جے، کہندی ہے خلیمہ جدوں گودی وچ چالیا، ساری کائنات دا خزانہ میں تے پالیا، خزانہ میں تے پالیا، مینوں رہی کسے شے دی بھی تھوڑ نہیں، سانو اور کسے دی لوڑ نہیں۔ بولیا کرو یار، بولیا کرو، پہلی بار تو نہیں سن رہے اور ہر مہینے سن دے ہو، بولیا کرو، غصہ چھڑ کے بولیا کرو، پیار نال محبت نال بولیا کرو، ایک باری سارے بولو سبحان اللہ۔ ایک آمد نامہ دی گلے، ایک آمد نامہ دی گلے، پہ راضی ہوندے ہو سن سن کے، پانی پیئے پن کے، مرشد پھڑیے چن چن کے، لوکی مرشد پھڑ دے چھوٹے، ساڑا چھوٹے انالت جوڑ نہیں، سانو مرشد ملے آئے کامل، سانو اور کسے دی لوڑ نہیں، اوے میرے آقا دا کوئی جوڑ نہیں، سانو اور کسے دی لوڑ نہیں۔ حشر دہاڑے جدوں ہر کوئی ڈولے گا، اوتھے بس تیرے لئی ایک سونا بولے گا، اس سونے دا پلہ تو چھوڑ نہیں، سانو اور کسے دی لوڑ نہیں، میرے آقا دا میرے مدنی دا کوئی جوڑ نہیں، سانو اور کسے دی لوڑ نہیں۔ جڑے نہیں بولے اللہ انہاں دا بھلا کرے، جڑے بولے نے انہاں دا بھی بھلا ہوئے، او بول پیا کرو سنگیو، کچھ نہیں ہوندہ۔ ایڈی قادی سنگ چڑی تھانوں مسیتے پہ کہ تسی اللہ دا نام نہیں بول سکتے، ذرا محبت نال بولو سارے۔ اینا زور میرا لگ رہا ہے، میں حیران تو ہڈے دیاں تو انہوں یری بھی اثر نہیں ہو رہا۔ توجہ کرو، نبی علیہ السلام دی شان ہے۔ ایک تو انہوں چھوٹا جا منظر میں پیش کرنا چاہنا، آئیڈیا اندازہ تجھے خود لا لے ہو کہ ساڈا نبی ہے کیے۔ حضرات اقصا جگہ مسجد تے رات معراج دیئے تے سارے نبی جمانے تے محبوب علیہ السلام دی انٹری ہوئی ہے۔ میرے پاک نبی کول جبرائیل آ گیا، آ کے کہندا سونیا آؤ رب دا آرڈر آیا ہے، رب دا پیغام آیا ہے، اقصا دے اندر جانا ہے۔ آقا فرماندے نے جدوں میں براق تے سوار ہون لگیا وا، براق بدکن لگ گیا، شوخیاں مارن لگیا،
تے مختلف لفظاں دے نال حدیث موجود ہے حضرت جبرائیل نے براق دے کن تو نپیا کہندے نے براق تینو شرم نہیں آندی تیرے تے کائنات دا افضل ہے تے تو شوخیاں وکھاندا پیا ہے اللہ اکبر آقا فرماندے نے کائنات والے ہو جدو براق نے میرا نام سنیا اسے جگہ تے پسینے نال شرابور ہو گیا اونا قدمہ تے ٹھہر گیا میرا نبی تے او نبی ہے جندہ خیا جانور بھی کر دینے جنوں پتھر بھی جان دینے جنوں درندے تے پرندے بھی جان دینے اللہ اکبر آقا فرمان دینے براق تے سوار ہو کے اقصا تے اندر میں پہنچے آواں میرے جان تو پہلا رب نے سارے پیغمبر جمع کر چھڑے سن میں جا کے مسجد دے اندر داخل ہویا مختلف نبیاں دیاں میں صورتاں ویکھیاں نے مختلف نبیاں دے میں چہرے ویکھے نے جنہ دے اندروں چاند دا ذکر میرے آقا نے فرمایا میں موسیٰ نبی نو ویکھیا جنہ دا گندمی جہا رنگ سی بڑے اچھے چوڑے نوجوان سن عیسیٰ نبی نو ویکھیا انہاں دے بال گھنگرے آلے سن ابراہیم علیہ السلام نو ویکھیا سب نالوں زیادہ ابراہیم دے میں مشابہ یعنی کہ میری شکل ابراہیم علیہ السلام دے نال ملدی جلدی ہے آقا فرمان دینے اس معراج والی رات میں یوسف نبی دا حسن ویکھے آئے میں یعقوب نبی دا بال ویکھے آ یعقوب نبی دا لال ویکھے آ ایڈا سونا یوسف نبی ایڈا حسین یوسف نبی میں نو تینج لگیا لوگو جی میں رب نے حسن دا ایک حصہ کل یوسف نو دے چھڑے آئے ایڈے حسن والے یوسف نبی قرآن دس دائے اللہ اکبر جدو گل پھیل گئی مصر دے بازاران دے اندر کران دے اندر عزیز مصر دی بیوی غلام تے دل خار بیٹھی ہے غلام تے فریفتہ ہو گئی ہے اللہ اکبر عزیز مصر دی بیوی نے جنہ دا تاریخ اندر نام زلیخا ہے سارے علاقے دیاں معزز عورتانوں اپنے گھر دعوت بلایا انج دسترخوان لگا چھڑے نے تے یوسف نبی نو کہندی ہے یوسف علیہ السلام نو کہندی ہے سب پردے دے پیچھے کھڑا ہو جائیں تے جدو میں تینو آواز مارا پردے دے پیچھوں ظاہر ہو جائیں حضرت یوسف پردے دے پیچھے کھڑے ہو گئے نال دے کمرے دے اندر انج دسترخوان لگ گئے نے کھانے سجا دیتے گئے فروٹ رکھ دیتے گئے ہتھاں دے اندر چھریاں پکڑیاں نے دعوت دا آغاز ہو گیا کھانا شروع ہو گیا جدوں مصر دیاں بیبیاں نے ہتھاں دے اندر چھریاں پھڑیاں فروٹ کٹ دیاں پئیاں نے زلیخا نے آواز ماری ہے کہندی ہے وے یوسف ذرا چہرہ تے وکھانا ذرا اپنا دیدار تے کرانا اللہ دا قرآن دسدا ہے جدوں یوسف نبی کمرے دے اندر داخل ہوئے نے مصر دیاں بیبیاں نے جدوں یوسف نبی دا جمال تکیا یوسف نبی دا حسن تکیا اللہ دا قرآن دسدا ہے او پھل کٹن دی بجائے انگلاں کٹ بیٹھیاں اپنے ہاتھ کٹ بیٹھیاں کہنے لگیاں قلنا حاشا للہ اللہ دی قسم ہے اے تا انسان نہیں لگدا اے تا کوئی بشر نہیں لگدا اے تا بڑا معزز فرشتہ لگدا ہے اللہ اکبر اما عائشہ فرماندیاں نے مصر دیاں بیبیاں نے یعقوب نبی دا پتر ویکھیا یوسف نبی دا حسن ویکھیا او لوگوں اپنیاں انگلاں کٹیاں نے کاش میرا یوسف ویندیاں اپنے دل چیر لیندیاں مصر دے اندر جن
جنہاں نے یوسف نبی دا حسن تکیا انہاں نے انگلاں کٹیاں نے او جنہاں میرا پاک نبی تکیا ہے انہاں انگلاں نہیں کٹیاں انہاں نے جانوار سٹھیاں نے اللہ اکبر اللہ جنہ تک آئی جنہ تک آئی جنہ تک آئی حسن محمد دا انہا اپنا آپ لٹا چھڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا بولو بولو محبت نال اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا جامع صدقے میں حسن محمد تو جن شمس و قمر شرما چھڑیا بابا بلیاں نے میری جناب دیاں جی میں پتیاں نے سرخ گلاب دیاں او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے جانن لا چھڑیا میں صدقے میں صدقے نورانی دند سن جی میں موتی ڈبی وچ بند سن تھوڑا جیا ہاسا آ گیا ہر پاس جانن لا گیا تے اقصا دے اندر میرے نبی پہنچے نے سارے سفر نو اللہ والے نے بڑے سونے لفظاں دے اندر پرو چھڑے آئے تے کہندا کی ہے او ستے رہن صدیق فاروق ہوری او ستے رہن صدیق فاروق ہوری تو فلکا تے آ جا چپ کر کے میرے نبی دی شان میرے نبی دا مقام او ستے رہن صدیق فاروق ہوری تو فلکت آ جا چپ کر کے او براقت چڑھ کے لیل اسرا براقت چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے اساں تیرے ویکھن لئی اور راواں تک دے پے میرے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے اور شاعر دا اپنا تخیل ہے اپنے الفاظ نے کوئی بندہ فتوہ نہ لاوے نہ سمجھ آوے تے چھڑ دے آجے لیکن شاعر دا اپنا تخیل تے لفظ نے تے کہندہ کی ہے او جنت دیاں نکلن چیکانے آج رات میراج اڑی کانے او سارے ملکت ہو راسک دینی سونی شکل وخا جا چپ کر کے کیوں جی گل سمجھ آ رہی ہے ایمان تازہ ہو رہے ہیں غصہ دے نہیں آ رہا غصہ نہیں آ رہا بالکل اللہ دن جزائے خیر عطا فرمائے محبوب علیہ السلام دے حالت حسن دی گل چل رہی ہے اگلا ٹاپک تے وکھرا ہے نبی علیہ السلام دے حسن دی گل چل رہی ہے میں حسن تے آ کے رک کے نا دو تین جملے تانوں سنا کے انشاءاللہ پھر اگے بات نو چلانا اللہ نے میرے محبوب نو کنا سونا بنایا کنا سونا توجہ قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہوگی میرے نبی تے سجاوٹ حسین ساکی سے بھی مائی نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتخاب کر سٹھی
بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی سورج دا چمکار کہے تلوار دی کوئی دھار کہے میں چن کہاں تے انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ بکھائی دید دا بجلا کے آندائی عید دا ات چن نو پوچھ دا کونے سورج دنی بھی تونے ات یوسفاں دیوان نہیں کوئی اچھی لیندہ سا نہیں او جا پوچھ لے حبشی بلال نو جے ڈٹھائی آمینہ دلال نو کنا سونا میرا نبی کنا سونا میرا نبی کنا سونا میرا نبی اینا سونا رب سونے نو بنایا اینا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں سونے ورگا نہیں جگ تے کوئی آیا کہ سونے آندے مان ٹوٹ گئے جملے سنے جے بڑی محبت نہ لکھے نے بڑے انداز سونے دے اندر موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے او جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرم آیا پھر تاریاں نو بلایا جدوں تاریاں جھرمٹ پایا ادوں سارے آنے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے اینا سونا رب سونے نو سجایا کہ سونے آندے مان ٹوٹ گئے حضرت بلال حبشی رضی اللہ تعالی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ خودی شان نو بھی میں اس جنات دے اندر ایڈ کیتا ہے وہ بھی ذرا سنیا جے محبت دے نال کعبے اُتے چڑھی کے اذان سنائیے کولے آتے لیٹ کے بھی او دن درہ دخائیے دن درہ دخائیے او جدوں حبشی نو سینے سونے لایا تے سونے آندے مان ٹوٹ گئے اینا سونا رب سونے نو سجایا کہ سونے آندے مان ٹوٹ گئے فرمائش آئیے میں دوبارہ پڑھدا جاواں موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے او جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرم آیا پھر تاریاں نو بلایا جدوں تاریاں جھرمٹ پایا ادوں سارے آنے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے اینا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے جدا ترجمہ میں سنا جاوے سن دے رو انشاءاللہ اگلی بار آئے تو پھر کرانگے ان جو ہندہ بس سنی جو اللہ جزادہ فرمائد محبت نال سنیا جائے لوک جان دے ویخ کے صورت تیری او چن تارے لوک جان دے جنہوں نہیں سمجھا یو چوپر وی جنہوں آئیو تو بولو لوک جان دے
دیکھ کے صورت تیری او چن تارے لک جان دے او چن تارے لک جان دے اے سارے دا سارا جہانے تیرے نام یوں تو قربانے تیرے نام یوں تو قربانے رنگ جتنے پیار دے ہیں سارے وہ تیرے یوں تے مک جان دے لک جان دے دیکھ کے صورت تیری او چن تارے لک جان دے میں کتاباں میں پڑھیا جگ نورو نور ہویا چن آمنہ دا چڑھیا لک جان دے دیکھ کے صورت تیری او چن تارے لک جان دے او چن تارے لک جان دے پتہ زندگی دا جھٹ کوئی نہیں جتھے سونا قدم رکھے تھا جنت تو گھٹ کوئی نہیں لک جان دے دیکھ کے صورت تیری او چن تارے لک جان دے جدوں دن حشر دیا وے گا جدوں دن حشر دیا وے گا اپنے حوض دیو سنو پانی پلاوے گا اپنے حوض دیو سنو پانی پلاوے گا لک جان دے دیکھ کے صورت تیری او چن تارے لک جان دے حضرات جے گل مکی نہیں تو میرا ٹائم کنا کو رہ گا میں پتہ نہیں میں شروع کدوں کیتا ہے ہاں جی کنا کو ٹائم رہندا کھلا ٹائم اچھا ساری رات نبی علیہ السلام گل سنو نبی علیہ السلام دے حسن دی گل ہو رہی ہے ہن ایندا میرے ہاتھ چ ریموٹ ہوندا تے چل وی پیندا گزارا کرو محبوب علیہ السلام نو جن نے ویکھیا جن نے محبت دی نظر نال ویکھیا اون دے دل دی کیفیت دنیا رب نے بدل چھڈی جن دے مور لگی سی نا مانو بھی گئے سن لیکن لگی مور سی اس وجہ تو وگرنہ جن نے ویکھیا ہے وہ محبوب دا ہو گیا آقا علیہ السلام دی عمر والے بالکل چھوٹی ہے تے دائیاں آئیاں مکے دے اندر انہاں دائیاں دے وچ ایک بختاں والی دائی آئی ان دا کی نام سی بلا سبحان اللہ اس وقت دے بادشاہ دا کی نام سی کسے نوں پتہ ہوے کسے نہیں پتہ حلیمہ ایک دائی سی سعد قبیلے دی سی تے ماڑی جی گریبنی جی ہے سی ان دا نام بچے نو رب نے یاد کرا چھڈیا انہیں کملی والے نو گودی چایا سی تے حلیمہ او بختاں والی ہے جن نے کملی والے نو نوا کے تلا کے 4 سال چمے آئے 4 سال چمے حلیمہ آئی مکے دے اندر سارا قافلہ چلا گیا کلی رہ گئی حارس نال مشورہ کیتا کہ کلے ہاں ویلے جاواں گے ایک بچے دی 10 پئیے آنکھیں تے میں ویکھیا گئی پہنچی گل بات ہوئی اما امنہ فرماندیاں نے پتر تے ہے لیکن ہے یتیم ہے جے تم ہی جانا ہے تے بے شک چلی جا حلیمہ کہندی او گلاں چھڈو ایک واری مینوں اوندا چہرہ وکھاؤ میں ویکھاں تے صحیح ہے کیویں دا خدا دی عزت دی قسم ہے حلیمہ نے پہلی دفعہ محبوب دا چہرہ ویکھیا تے حلیمہ دے دل نو ہاتھ پے گیا کہندی ہے بے شک یتیم ہے حلیمہ نو لے کے جائے حارس نال مشورہ کیتا انج دا بچہ ہے تے اج تک ایہو جہا میں ویکھیا کوئی نہیں تے آنکھیں تے لے آواں لے آئیاں رات دا ٹائم ہویا خیمے دے اندر ستے نے حلیمہ کہندیاں نے پہلے ساری رات میرا پتر جو اپنا جایا سی تنگ کردا روندا سی جس رات آمنہ دا لال ساڈے خیمے اندر ستا ہے ساری رات ایڈی سکون دی نیند آئی پچھلی ساری زندگی دیاں تھکاوٹاں ہی لے گئی صبح دا ٹائم ہویا
ਹਾਰਸ ਨੇ ਬਰਤਨ ਪਕੜਿਆ ਊਂਠਣੀ ਦਾ ਦੁੱਧ ਧੋਣ ਵਾਸਤੇ ਤੇ ਜੂੰ ਨਜ਼ਰ ਪਈ ਊਂਠਣੀ ਦੇ ਥਣ ਦੁੱਧ ਨਾਲ ਭਰੇ ਨੇ। ਇਹ ਉਹ ਊਂਠਣੀ ਹੈ ਜਿਹੜੀ ਹਫਤੇ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਦੋ ਦਫਾ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਸੀ। ਚਾਰਾ ਮੁਯਸਰ ਨਹੀਂ ਸੀ, ਬਾਰਿਸ਼ਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸਨ, ਜਾਨਵਰਾਂ ਵਾਸਤੇ ਚਾਰਾ ਨਹੀਂ ਸੀ, ਕਹਿਤ ਸਾਲੀ ਸੀ। ਉਹਦੇ ਸਵਾਰ ਉਹਨੂੰ ਉਹਦਾ ਦੁੱਧ ਵੀ ਚੋਂਦੇ, ਉਹਦੇ ਤੇ ਸਫਰ ਵੀ ਕਰਦੇ। ਹਾਰਸ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਮੈਂ ਊਂਠਣੀ ਨੂੰ ਵੇਖਿਆ ਥਣ ਦੁੱਧ ਨਾਲ ਲਬਰੇਜ਼ ਨੇ, ਮੈਂ ਬਰਤਨ ਭਰਿਆ ਆਪ ਪੀਤਾ, ਹਲੀਮਾ ਨੇ ਪੀਤਾ, ਸਫਰ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਤੇ ਜਿਹੜੀਆਂ ਦਾਈਆਂ ਇੱਕ ਦਿਨ ਪਹਿਲੇ ਚਲੀਆਂ ਸਨ, ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਰਾਸ ਪੇ ਕਰਦੀ। ਉਹਨਾਂ ਰੋਕ ਕੇ ਪੁੱਛਿਆ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਹਲੀਮਾ ਸਵਾਰੀ ਬਦਲ ਲਈ ਆ? ਕਿਸੇ ਸਰਦਾਰਾਂ ਦੇ ਘਰ ਗਈ ਹੋਵੇਗੀ, ਉਹਨਾਂ ਸਵਾਰੀ ਚੰਗੀ ਦੇ ਦਿੱਤੀ ਹੋਵੇਗੀ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀ ਨੇ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖੋ, ਸਵਾਰੀ ਨਹੀਂ ਬਦਲੀ, ਤੁਸੀਂ ਹਾਲੇ ਸਵਾਰ ਨਹੀਂ ਵੇਖੇ, ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਸਵਾਰ ਤੇ ਨਹੀਂ ਪਈ, ਤੁਸੀਂ ਸਵਾਰੀ ਤੇ ਰਹਿ ਗਈਆਂ ਹੋ। ਹਲੀਮਾ ਦੀ ਆਪਣੀ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਜਿਤਨੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਸਨ, ਮੈਂ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਸੀਨੇ ਲਾਇਆ, ਅੱਲਾ ਨੇ ਜਿਸਮ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਮੁਕਾ ਛੱਡੀਆਂ। ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਛਾ ਜ਼ਰਾ ਉਹ ਸਵਾਰ ਸਾਨੂੰ ਵੀ ਵਿਖਾ, ਅਸੀਂ ਵੀ ਉਹਦਾ ਦੀਦਾਰ ਕਰੀਏ, ਵੇਖੀਏ। ਇੰਜ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਨੇ महबूब अलैहिस्सलाम ਨੂੰ ਗੋਦੀ ਲਿਆ, डाची बिठा दी। दो जानवर से, एक डाची से एक गदी सी। हलीमा सादिया ने जानवर बिठाए, उन्होंने घेरा पाया ते मंजर की बनया, तवज्जो। वेख के सोहने नू दिल फड़ ले दाइयां ने, आखे सादिया नू रल मिल के माया ने की आखिया जेड़ा अज आया है तेरे नाल बड़ा सोहना, जग सारा कहंदा है जमाल बड़ा सोहना। ओए आमिना माई दा है लाल बड़ा सोहना, जग सारा कहंदा है जमाल बड़ा सोहना। किन्ना सोना मेरा नबी त्वाहा पेशानी, वरफाना सेराए, नशरा दा सीना ओ वज़ुहादा चेहरा और सुल्फत की पूछना हर वाल बड़ा सोहना, जग सारा कहंदा है जमाल बड़ा सोहना। अम्मा हलीमा कहंदियां ने ओ कमलियों मेरी गल सुनो, हो के हंजुआं दी हर शाख झुक गई है, सादिया पैया खे ओ मेरी गुरबत मुक गई है, सादिया पैया खे ओ मेरी गुरबत मुक गई है। ते हाल की पुछ दिया हाल की पुछ दिया हुन हाल बड़ा सोहना, जग सारा कहंदा है जमाल बड़ा सोहना। रबीउल अव्वल दा एजाज महीना सी, गोद च आमिना दे ओ जदों पाक नगीना सी, ओ दिन ओ माते ओ साल बड़ा सोहना, जग सारा कहंदा है जमाल बड़ा सोहना। अच्छा इंज करो, फिर नेक्स्ट जो आवांगे फिर पढ़ी जावांगे ते टाइम काफी हो गया। हाँ टाइम ज्यादा हो गए, तो शायद नहीं महसूस होया लेकिन हो गए। चलो आखिरी फरमाइश पूरी कर दे, हाले तक गल शुरू हुई सी लेकिन टाइम नहीं साथ दिता, कोई गल नहीं, दोबारा
پھر کدے سے انشاءاللہ ہون نہیں. اچھا بھائی آئے نے بڑی دور تو میرے ساتھی دوست نے گھنٹے تو میرا ٹائم ہو گیا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندروں دی فرمائش ہے. میں 2 جملے صرف سنا کے پھر دعا کرانے انشاءاللہ. اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کالا رنگ تے خبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کافر کہن بلال نو چھڑ کلمہ پتھر مار دے پیرا میں چکل لا کے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا دل لا کے تے رب حسن بلال دا بنڈ چھڑیا ہر سونی صورت تے دل لا کے شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو اے ہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں جیڑا توڑ دے وے شریعت دیاں خداں سانو اے ہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں حق بات تو اگر رہ پیچھے او بندے آئے ہو جیاں سنگاں دی لوڑ کوئی نہیں او میاں دل ہووے او میاں دل ہووے بلال دے دل ورگا میرے رب نو رنگاں دی لوڑ کوئی نہیں اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیاں تے لیٹ کے بلال بولیا تھک گئے جدوں سب زور ازما کے بیخ دینے خبشی نو اگ تے لٹا کے بیخ دینے خبشی نو اگ تے لٹا کے بجھ گئے انگارے نہیں ایمان ڈولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیا تے لیٹ کے بلال بولیا مارا پیا کھامدہ مدنی دا یارے حبشہ دا رہن والا کنا وفادارے ذرہ بھی نہیں ویکھ لو ملال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا. اللہ تہاڈی محبت قبول فرمائے. جزاکم اللہ خیر. دعا کرو فوت شدگان واسطے بیماراں واسطے سب واسطے دعا کرو. یا رب لک الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم صل على نبينا محمد وآله وأصحابه محمد صلى الله عليه وآله وسلم اللهم استر عوراتنا وآمر روعاتنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم اعزنا ولا تذلنا في الدنيا والآخرة اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم اجعلنا من التوابين واجعلنا من المتطهرين اللهم تقبل دعاءنا اللهم تقبل جهدنا وجهادنا اللهم تقبل دعاءنا اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما اللهم اغفر لحينا وميتنا اللهم اغفر لحينا وميتنا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.